ایہہ جیہڑی ساری ہے نا منجی آتنی لگی پئی ہے۔ تے والد صاحب ہوری وی انشاءاللہ بڑی اچھی واہی شاہی کر رہے ہن۔ تے ہک میری گل توں یاد رکھنی ہے، او میرے والد صاحب ہوری کجھ جاندے رہے، انہاں دے کو بولنا نہیں۔ او بندہ تھوڑی جہی ہور جی طبیعت دا، نالے میتھوں وڈے میرے بھرا وی ہن، او آخر انہاں میں ویکھنا باہر پڑھن گھلیا اے، شہر گھلے ہونے۔ تے میں انہاں نے ایڈا وڈا تحفہ لئی جا رہیا کہ جا کے نونہہ وکھانی آ، تہاڈی نونہہ آ گئی۔ تے تھوڑا جہا پنجابی بولن دی کوشش کرنی ہے تاکہ میرا ابا تینوں اپنا لوے۔ ٹھیک ہے نا؟ ہن او میرے بھراواں دے کوئی شادی ہوئی ہے، ہوئی نہیں، کوئی چوتھے آئے پتہ لگا ہے بھئی شادی ہوئی ہے۔ آخر انہاں نوں کاوڑ تے لگنی ہے، میں جو نونہہ لے کے انہاں دے گھر جا رہیا ہاں۔ تے کوشش کرنی ہے انہاں نوں اپنے وس کرن دی، انہاں نوں کلوز کرن دی، دوئے نونہہ دے نال اچھا بنن دی کوشش توں کرنی ہے۔ ٹھیک ہے نا؟ ایہہ گل توں میں ضرور یاد رکھنی ہے۔ باقی چل آ گیا مڑو، بیٹھے ہونے والد صاحب دے گھر ہی۔ ہائے یا میرے اللہ، تیری یاری۔ او چھورے، ٹھاؤ کر چا میرا پترو۔ دکھ سکھ دیاں اتھے چولہے تے بہہ گئے او کرن دوویں سواݨی مرد او، اتھے میرے کول بہہ کے کیتیاں کرو، پیو نوں ہی پتہ لگے۔ تے پریمی کدے گئی واجد او؟ اوئے ابا، اگ دھری پئی ہے تے او پاݨی گھتن گیا، آ جاندا ہے، جلدی کر۔ ابا، میں دینی آں، چاہ پکی پئی ہے، صبر کر جا۔ ایندے چ وی پا چھڈو۔ دینی پئی آں، پہلے ابے نوں دے کے آواں نا۔ جی۔ ابے سر پاڑ چھڈنا ہی اج۔ او کیا؟ ریشن کر دینا ابا۔ آہ، اوراں دے۔ اوراں بھلی چاہ، میرے کان وی رہی ہے۔ میں ابے کول گئی۔ آ دتی آ والد نے۔ لایا میرا پتر لایا، پہلے آپ چھکڑ لگ گئے کرو۔ پاݨی پورا کیتا ہے۔ پاݨی پورا کیتا ہے۔ بھائی لا چاہ ہی پئے، چاہ پی۔ شابا میرا پتر شابا۔ ارے بھائی۔ اللہ زندگیاں کرنے، ایویں طرح لگ کے کم جویں ایتھے گھر کریندے ہو نا، محنت رج کے کریسو گے نا، تے ایویں پھل لگسن گے۔ بس تیری وی زندگی ہووے، تیری زندگی نہ ساڈی زندگی ہے۔ بس، آ ویکھ نا میری نونہہ بیٹھی ہے نا، سارا دیہہ چولہے تے کریندی ہے۔ دویا سارا دیہہ جیہڑے نا۔ ابا، جے او چولہے تے بہندی ہے، تے اے وی تے چولہے دے نال بہندا ہے، اس کول اٹھیندا ہی نہیں۔ او خدمت وی تاں میری ڈھیر اے کریندا ہے نا۔ میرے پیارا وی سارا۔ اچھا، اس چاہ لیا کے دتی، میں تینوں حقہ وی بکھا کے دتا ہے، مٹھی بھردا پیا تے میں خدمت کوئی نہیں کردا۔ میں ویکھ او میں سارے ابا، میں ویکھ لیا۔ او میرا پتر، میرا سنے نا۔ توں میں سارے توں پیارا لگدا ہے۔ مکھن۔ مکھن نہیں۔ ہور کی؟ او ویسے میں ڈھیر پیارا لگدا، ساریاں گلاں دی میں ونڈ کر چھڈاں نا۔ او مینوں پتہ ہے۔ میرے سگویں دا سگواں۔ آ ہک گل آ گئی، جیہڑا پلیٹھی دا بال ہووے نا، او اگے ہی ڈھیر پیارا ہوندا، میں کوئی اچھا، میاں۔ او کملیا، میں توں ڈھیر پیارا ہے، کملیا۔ اچھا لے۔ بس۔ او ہک دا منہ جھڑکاں، دوئے نال پیار کراں، تے او دوا ناراض ہو جاندا، ہن او ناراض ہو جاندا جھڑکیا تاں۔ کیہڑی شے؟ نکے کدے نے؟ ابا، میری ہیں؟ نکے کدے نے؟ پتہ نہیں، اج آسو ہی پیا آندا، میں آونا، فون کیتا۔ ایندا کدے نوکری دا بندوبست کراؤ نا، سارا دن ایتھے ہی بہندا ہے۔ ابا، اتھے چنگا بھلا کم ہے، ایسو ٹھیک ٹھاک ہے، ایسو تے پیا آندا، میں آندا پیا اج۔ ہن اوہدی تنخواہ ہی ودھ جاونی دا۔ اوندے کانی چاہ دے لپ رکھیا۔ تے نادیہ کدے؟ ابا، او گواڈین نہیں، او سارا روپ جاونی۔ بہہ جا پترو۔ میرا دل ڈھوراں نوں ڈنگ لائی آواں۔ او جٹ میرے کول ہی بہہ کے کرو، چار دیہاڑے دی زندگی ہے، ڈھوراں دا ساری عمر ہوندا رہنا ہے۔ تے مکو کدے گئی ہوئی؟ پتہ نہیں۔ مکو۔ ابا، بسترے کنجدی ودی آں۔ او میرا پتر، اتھے بہویں نا میرے کول۔ بسترے کنجدی ودی آں۔ میرے کول بھی جٹ بہہ کے کرو۔ تے کدے گیا بلو؟ اونوں میں کہیا گوت گھت آ۔ تو گوت آکھیا تو دکان تے ودا ای آ، احمد خان دی دکان تے۔ چلو ہن ایہہ کم کرو۔ ابا، میں مڑ گوت گھتی آں۔ توں کر مال دی۔ ہاں جی۔ تے توں جیہڑا ہے، جا کھاد والے کول لو کھاد دے جی پیسے، کل تہاڈا بڑکا دے گیا، کھاد تاں گھلو۔ شارٹ ہوئی پئی، میں ہن فون کیتا، اس آکھیا جس ویلے آ گئی، پہلے رکشہ تیرے ول گا۔ منجی نوں پانی لاونا ہے۔ تے میرا پترو، تھوڑا جیہا بول بھی لیا کر۔ ہن تاں توں اتھاں میلا، ہن تاں تینوں پرنائے نوں ہی تقریباً پرنی گئے نوں 6 مہینے ہو گئے، تے حالے تک جھکدی ودی ہوندی ساڈے کولوں۔ توں مڑ گوت گھت آ۔ نہیں آئے۔ ہاں، چلو ٹھیک ہے۔ گھر دا کم ہوندا کو ہتھ ونڈایا کر۔ لیکن او محتاج بھی ہے نا، تے سارا گھر دا کم کریندی ہے۔ تسی اندر وڑ کے تے لمیاں پئی رہندی ہو، میں بسترے پئی کنجدی آں بسترے، اوندے ہتھ ونڈایا کرو۔ ٹھیک ہے ابا، کریساں۔ ہاں، جا ادھر چولہے تے کم کرا میری دھی۔ ابا، میں مڑ ایویں ڈھور بہتے نہ دیندے رہواں۔ ہاں۔ اوئے میری جان، میں توں سارے پتراں توں ڈھیر پیارا لگدا ہے۔ میں آپو اپنے پتراں دی وکھری وکھری جاگ بنائی ہے، لیکن تیری جیہڑی جاگ ہے نا، او ایہہ ترے پتر نہیں پوری کر سکدے۔ تے جا میرا پتر، دل لا کے کم کیتا کرو، اللہ تہانوں بہوں رنگ بخت لانے۔ ٹھیک ہے ابا۔ ہاں۔ چلو۔ تے آ ویندی تے آ ہے اپنا گھر۔ یہ؟ ہاں، اے ان کی ہے؟ اتنا کچا گھر؟ ہاں، تے پنڈاں تھاویں کچے گھر ہوندے نیں۔ آصف، کہاں پہ مجھے اپنے دل سے مجھے اپنا کے لایا، کہاں لے کے آیا؟ ہاں۔ تے میں تینوں اپنے گھر لے کے آیا، ہور تینوں میں کتے باہر گواٹیاں لے جاواں؟ ہمیشہ انسان نوں جدوں جیہڑا اپنا ہوندا نا، دل دے قریب، اودوں اپنے گھر لے آندا ہے۔ تے اگاں توں ٹینشن نہ لا کوئی۔ نہیں، آگے جانے کی بات نہیں ہے۔ حالت تو دیکھ، تو کہہ رہا ہے یہاں تیرے ابو کے ساتھ بھی رہوں، سب کے ساتھ سلوک سے رہوں، لیکن تیرے گھر کی حالت، تجھے میرے شہر میں نہیں دیکھا، ایک گلاس پانی نہیں پیتی ہوں میں، ہیں؟ شہرداری دی گل ہور اے، اے پنڈ تھاں اے، ایندے وچ اے ہن میں نال تیں گل کر لئی، اوتھے گل نہ کریں، جے میرے بھراواں سن لیا اے نا، انہاں تاں مینوں لعنتاں دے دے کے مار چھوڑنا اے۔ وہاں میرا اپنا گھر مجھے دیا نا میرے ماں باپ نے، ہم وہیں رہ لیں گے، میں یہاں نہیں رہتی ہوں۔ جانا۔ میرے چاچے دادے پردادے اج تک او علیحدہ نہیں ہوئے۔ اے لہٰذا میں کدی علیحدہ نہیں ہو سکدا بھراواں توں۔ تے اے کجھ نہیں ہو سکدا۔ تے باقی توں اک گھر تاں، توں ہن ایتھے لڑن لگ پئی۔ گھر جانے سے کیا بات ہے؟ میں جب تیرا گاؤں ہی نہیں پسند آ رہا، حال میرا اتنا ہو گیا، ویسے ہی مجھے مٹی سے کتنی، آپ کو پتہ ہے، الرجی ہے۔ اور اتنی حالت میں جا کے مجھے تیرے بندوں سے بات کر کے کتنی الرجی ہو گئی ہے۔ او ایتھے وڈے وڈے نوں الرجی ٹھیک ہو گئی، تے گھر تے آ کے بھجیا۔ توں ایتھے ہی کھلو کے ہن اگاں۔ مجھے چیز ہی نہیں پسند آ رہی، زبردستی اب لے کے جائے گا مجھے اپنے گھر۔ اس دی دوائی وی ابا لیاندی نے کہ کوئی نہ؟ او سن، دوائی لے آونی آ، تئیں آکھیا کاڑھا دے، توں کاڑھا دتا ہی نہیں۔ کاڑھا، دوائی تاں لائی آنی آ نا۔ چلو، میں منگا لیا۔ اوئے اگاں ٹر پو۔ کیندے نال ہے؟ آ پھوڑا لین گیا، گھنٹہ ہو گیا، پتہ نہیں انہاں نے۔ اے تیرا کٹا ہے گیا تے کھل جاسی۔ پھوڑے تو پھوڑا مار تے میں پٹھے لدی آواں کھوتی تے۔ ایندی ٹینشن نہ لاؤ۔ دوائی ایندی میں لے آندی ہے۔ دوائی لے وی آندی تاں توں ٹھیک ہوسی، ایویں تاں نہیں نا ٹھیک۔ او میرا پتر، دوائی آئی پئی ہے، توں گھر دے جا کے کم دھندا کر، او اے آپے کر لیسن او۔ گوہا شوہا مار چا لینے سارا۔ ہاں، چا لے۔ اچھا، جاؤ گھر دا کم دھندا کرو۔ چلو ٹھیک۔ پترو۔ ہاں۔ توں پھوڑا شوڑا مار کے نا۔ ہاں، میں تے واجد کدے، واجد او؟ واجد اگے تے کوئی سدھی دسدا ہے مینوں۔ ہن میں دوائی آکھی آ اپنی۔ ہاں۔ تے میری جیہڑی طبیعت ہے نا۔ ہاں۔ او ناساز جئی ہے، بڑی تکلیف جئی ہوندی ہے دل نوں۔ توں اونوں آکھ میری دوائی لے آوے۔ چلو، آنا میں۔ السلام علیکم جی۔ کی حال ہے جی؟ او بسم اللہ، بسم اللہ، میرا آصف۔ ٹھیک ہے۔ آ گیا؟ کی حال ہے؟ ہاں، ٹھیک ہو؟ ابا، تے کون ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے اے کون ہے؟ اے تہاڈی نونہہ ہے جی۔ کی شے؟ تہاڈی نونہہ ہے۔ مینوں پتہ ہے، چن نواں چڑھنا ہے اس۔ او اک منٹ اچ کے نا۔ توں جا پت پٹھے واڈھ کے لے آ، میں آپے مک لینا۔ اے کدوں لئی؟ ابا جی، میں جتھے رہندا ہم نا، نال ہی انہاں دا گھر آ، تے اوتھے ساڈی گپ شپ لگ گئی۔ تے اک دفعہ میں وٹے آندا ہم تے او اسی گلاں کردے پئے سے تے او گھر دے میں پھڑ لیا۔ اوہنے آکھیا، یا تاں اساں تینوں جان توں مار چھوڑنا ہے، تے یا ہن اس ٹائم انہاں نال شادی کرو۔ او بے دانتیا، بے غیرتا، او تینوں شرم نہ آیا؟ او تیتھوں وڈے وی تاں ہن، انہاں تاں اج تک ایہہ گند نہ کھلاریا۔ توں پیو دادے دی موڑ چھڈی، لکھ دی لعنت ہے بے غیرتا۔ دل تے پیا میں ڈونگ نال تیرا سر پھاڑ چھڈاں۔ ابا۔ ساڈی لگی لگائی تے لعنت پھیر چھڈی۔ او بے غیرتا۔ جا۔ نکل جا پراں۔ جا، وگ جا پراں۔ میری اکھوں کو دور ہو جا کریں۔ اکاں تے لعنتیاں والا کم کیتا ای۔ کی بندہ تینوں آکھے تے کیہڑے پاسے بندہ؟ اللہ ابا۔ ایندا سامان سمون چا کے گھروں بھجاؤ۔ تے سن محلے چھڈن جوگے، رہن جوگے چھڈیا ہے؟ اچھا ابا، گھر جانے آں تے گھر گل کرن دی سارے آواز۔ کیہڑے منہ نال گھر جاواں میں، دس؟ جس لے جی نونہہ لے کے میری گھر وڑسی، آوڈھی گوانڈھی کی آکھسن بے کدوں لیاندی نے؟ اچھا۔ نہ ساڈے گھر ڈھول وگیا، نہ گل نہ بات۔ او آما سندا پیا، توں سنے تے کھلار چھڈنی ہے۔ مڑ تاں میں کوئی نہیں سننا، مڑ تاں میں جس لے وڈیرے گل کے آما سندا پیا تے جلالا سندا پیا۔ ہاں؟ اے دونوں پیو کتے نوں مت دیندا پیا، توں کتے کیہڑا کم کیتا ہے؟ ہن میں ایتھے اونوں توں تاں وڈا نا، توں تاں اج تک ایہہ کم نہ کیتے، واجد نہ کیتے، ہیں؟ اے بلو نہ کیتے۔ ایہہ اک ڈھیر لڈا جمیا وچ۔ اگر گھر بھج جا، میں تیرا گھر بہہ کے گلاں کریندا۔ تینوں ہی ہن میں آکھ نامہ دیونا۔ اچھا، کر لینے آں۔ جو کنجرا، نہ توں کسے نوں پچھیا تے نہ دسیا، کم از کم سانوں فون کرو بھئی میں ایہہ حرکت کیتی، او لعنتیاں والا کیتا ای نا۔ ہن پتہ نہیں کی بندا ہے۔ نادیہ۔ باہر ہی آندی پئی آں یار، اندر تاں بہوں گرمی ہے۔ شکر اے، اج میرے صاحب دے منہ چوں نکلیا نادیہ۔ نہیں، شرم۔ ابا ہی گھر۔ ماجد، تیری میری شادی ہوئی ہوئی ہے، میرا بڑا دل کردا ہے کہ اسی سوانی مرد اک دوئے کول بہویے، دکھ سکھ وی کریے۔ تینوں میں گل دساں، توں حیران ہو جانا۔ اماں اللہ جنت نصیب کرو، ہک دینہہ وی نہ یا ویکھیا ابے تے امی نوں ہکے منجی تے بیٹھے۔ تے انہاں دی تاں تسی اولاد آئے، وڈی اولاد آئے، تاں کر کے او نہ باہندے۔ تے ساتے تاں ہالے کوئی نہیں نا اولاد ہوئی۔ اولاد دی گل نہیں ہوندی، مینوں شرم آوندا ہے، ابا ودا ہووے، یوسف ودا ہووے۔ ہن مینوں چھڈ دے۔ چاٹ کیوں ماری؟ آکھیا نوں مینوں چھڈ دے۔ میں اونج آکھیا ہے بھئی مینوں چھڈ دے۔ اچھا، اچھا، میرے ذہن وچ آئی بھئی مینوں چھڈ دے۔ اوئے، ہک ہور۔ نہیں۔ چھڈ دے۔ ایڈا اوکھا رہ تے ہن چھڈ دے۔ ہاں، ایڈا اوکھا لے آئی اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ آصف آ گئے۔ ٹھیک ہے؟ کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ وعلیکم السلام۔ اے کون ہے آصف؟ اوہدی بھرجائی ہے۔ بھرجائی ہے، بے وقوف نہ ہووے تاں۔ جو گل نہ ہووے تاں کواری چھوہر ہور آیا کہ بنا بنا۔ کواری کوئی نہیں، میرا بھرا نکاح کر کے لایا کہ ابے رہی اتھوں اس کتے۔ لکھ دی لعنت ہے تیرے منہ دے اُتے۔ اے کی بکواس کردا پیا؟ کی بھونکدا پیا؟ اگے ابے وی اتھے ہی ہوندا سامنے میری۔ ابے تینوں کی آکھیا؟ عزت کی آکھیا تینوں؟ توں عزت چنگی بنائیندا پیا ہوندا سامنے میرے، او کی آکھسی؟ واجد، ایہو گل آرام نال وی ہو سکدی ہے۔ آرام نال میں کیہڑی گل کراں؟ منہ تے پٹاں؟ آرام نال گل کر لا، بال دے ہتھیں کیوں پیا کھلو؟ چنگی میری عزت بنائیندا پیا ہوندا سامنے۔ نہیں، توں اوہدی عزت رکھ کے آیا، نسا کے لیاندی ہے؟ او میں نکاح نال لے کے آیا، تے گھر دے آپ میرا نکاح کروایا، نکاح کر کے انہاں گھلی ہے نال۔ تے موڑ واجد کیوں کپدا؟ پتہ لگ گیا تے۔ کیوں آندا پیا ابے میری بے عزتی کیتی ہے؟ اگے اتھے میرے کتیاں کتیاں کر دتی، توں کر دے۔ آ آیا کھلوتا ای میں۔ آرام نال کھلو جا اتھے۔ ہن جا کو گھروں نکل جاندا۔ اچھا، ہن تے۔ اور سرہانا لگ پیا۔ میرے دل نوں مال۔ ابو، کی ہویا؟ خیر تے ہے؟ میرے دل نوں تکلیف پئی ہوندی۔ بس کرو، کی ہویا ہے؟ او پرے بھج جا۔ او کتے، میری اگوں اکھیں تے نہ کھلو۔ دفع ہو جا کے میری۔ یار، جا، اوہدی طبیعت خراب ہے یار، سوئی ہے، سائیڈ تے ہو جا۔ اتھے آصف ہو جا۔ پر ساڈیاں رڑیاں کر چھڑیاں توں۔ پانی۔ واجد، اے گھروں بے دخل کر۔ ابا، نہ۔ اوہدا کی قصور ہے، کسے دی جمی ہوئی، اوہدا کیہڑا قصور ہے؟ اے اپنے ماں پیو کول پچھ کے آئی ہے۔ اچھا، توں او نہ پیا دے نو، بھئی نکاح کر کے آئے، تے نکاح کیتا نے تے صاف ظاہر ہے، اسی ایتھے۔ ابا آہندا نو کہ مینوں رب دھی کوئی نہ دتی تے آ میریاں دھیاں ہی آئن۔ اے چوتھی دھی رب دیندے سن۔ اس نال تے اللہ مینوں دھی نہ دیندا تے چنگی گل آ۔ ابا۔ ساڈے پیو ساری زندگی اتلے پے نہ کیتے، تساں نہ کیتے، ماں نہ کیتے۔ اے کتے پچھوں تے لا کے لے آندی ہے۔ ابا نکاح کیتا۔ او کی نکاح کیتا؟ ساڈی برادری نوں کوئی پتہ ہے؟ جدوں او سنسن گے، کی آکھسن گے؟ اما میری گل سن۔ ایتھے کسے نوں پتہ ہے؟ کسے نوں وی کوئی نہیں پتہ۔ اینوں گھل سکدے ہاں۔ گل سن، گل سن۔ تے ایتھے وگ رہساں تے اسی رشتہ منگن جاواں۔ تے چوں پنجاں دیہاں بعد ایتھوں جائی لے کے وگ رہساں۔ اے اگاں تے گل لکی رہنی۔ او چپ چا کرو۔ چپ چا کرو۔ میں گھر وچ کتا بن جاندا، وڈا بنیا۔ مینوں وڈا تساں سمجھیا ہویا۔ او سیانی گل وی کدی کر۔ سیانی گل۔ اگے پتہ ہے ابا بیمار ہے۔ توں پگ رکھ لے۔ ابا، توں تیرے جیندے میں۔ ابا، ہالے توں زندہ ہے پھر۔ اس توں بعد پگ بنھنی۔ اس گلوں مینوں توں ڈھیر پیارا لگدا ہے۔ ایندی منگنی ہوئی ہوئی آ۔ کٹ کر، اے ہے جیہڑا اینڈ the. Again start. ابا بوتل لے آواں ساوی؟ تیرے سارے میری اکھ توں دور ہو جاؤ۔ مینوں کلے چھڈ دیو۔ سوانیاں نال لئی جاوی؟ نہیں، میری جیب وچ پاؤ۔ نال لے جاؤ ساریاں سوانیاں اپنیاں۔ ابا اونج آکھیا، کاوڑیا نہیں۔ ابا، میں تاں کدے نہیں جانا، میں تاں تیرے نال ہی رہنا ہے۔ طبیعت۔ اور آ بھی لاویں مت سی آ۔ آؤ، کٹی جیہڑی ہے روئی۔ اللہ ہو جا توں وی۔ سارا عذاب ہن میں ایتھے دے چھڈو۔ اور اچھو رے۔ ایتھے بہو۔ ایتھے بہہ جا میری دھی۔ تیرا تے کوئی نہیں قصور نا۔ تے میں جیہڑے اچے لفظ بول بیٹھا نا، میری دھی، مینوں خدا دے ناں تے معاف کر چھڈیں۔ نہیں، نہیں، آپ کی توں وی کسے دی جمی ہے۔ تیری تے ایتھے غلطی کوئی نہیں، غلطی تاں ساری اے میری اولاد دی ہے نا، اے میرے آصف پتر دی ہے۔ اینوں میں بڑا نخرے نال پڑھایا۔ اچھا، ابا، اک منٹ۔ تیرے جیہڑے گھر دے ہن، انہاں حق راستی نال رشتہ دتا ہے اینوں؟ جی، جی، ہماری رضامندی سے نکاح ہوا ہوا ہے۔ تیرے گھر دیاں دی رضامندی نال ہویا ہویا۔ میرا پتر، اے ہوا ہوا جیہڑا ہے نا، ایہہ تے نہیں بولدا۔ ابا، پڑھی لکھی چھوہر اے۔ پڑھی لکھی دی بیڑی چا بوڑ، مینوں ہوا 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 کہ تے میں ہوا ہوا کہ۔ ابا، تے اوندی گل دا ولدا تینوں میں دتی رکھساں۔ مڑ ہک میں ترجمان رکھاں نا اپنے واسطے۔ ابا، میں کس واسطے آں؟ کیہڑی مرض دی دوا؟ بھلا پچھ کے دس، کیویں آئی؟ او آہندی پئی اے بھئی جیہڑے میرے گھر دے ہن نا، انہاں دی حق راستی نال شادی ہوئی اے، انہاں نوں پتہ اے، انہاں وچ ہو کے کرائی اے۔ آپ انہاں نکاح کرایا؟ جی جی، سب نے، انہوں نے مل کے ہمارے درمیان رضامندی سے نکاح کروایا ہوا ہے۔ Again start. ابا، او آ گل اے جیہڑی اگے تینوں دسی اے۔ انہاں دی رضامندی نال انہاں دا نکاح ہویا ہویا۔ ہن ایہہ گل میری ہک ہور وی سن لا، میں سخت طبیعت دا بندہ ہوں۔ جیویں میری آ نوہاں میرے نال پیار کردیاں نا تے رل مل کے کم دھندا کردیاں، توں وی ایویں کرنا ای تے مجھی دے ٹپھوڑے شوڑے وی مارنے نی۔ ہاں، ہن آ تاں گئی ہے نا، ہن تے نونہہ بن کے وی کھانا ہے بھئی تے نا عمران ککو دی نونہہ وسدی پئی ہے۔ ہیں؟ ابا۔ تے ہوا شوا ہن گھٹ۔ ابا، ہوا شوا چھڈو، ہوا شوا۔ اوئے، اینوں کوئی اپنی بولی تے لیاون دے۔ میری بہن، توں ساڈی بولی بول کے ویکھ، کوشش کر کے ویکھ۔ مجھی دی دھار دھور کڈھ لیسیں نا۔ ہک ٹائم میرے پت گھر نہ ودے ہوون تے نادیہ وی دھار کڈھ لیندی ہے، مکھو وی کڈھ لیندی ہے۔ تے تو نہ سکھو وی کرنے، ناں کی ہے تیرا؟ حنا۔ حنا، اے پینا۔ ابا۔ ٹھیک ہے، جاؤ، ہن میں کلے کے چھڈ دیو۔ ابا، میری گل سنو، آصف نکا میرا پتراں دی جا بجائے، اونوں وی معاف کر دے میرا پیو۔ جیویں اینوں گوڈے نال بائی بیٹھا۔ ٹھیک ہے میرا پت، جیویں توں آکھدی ہے، مینوں ہر گل تے آمین ہے، لیکن معاف کرن دے لائق کوئی نوں۔ ابا۔ توں آہنی تے میں معاف کرنا، کہ میری خدمت توں تے فرزانہ بہوں کریندی ہو۔ جاؤ ہن کم دھندا کرو۔ چل آ میری بہن، تینوں میں اپنیاں مجھاں۔ اے عینکاں شینکاں رکھ چا، ایتھے عینکاں نہیں چلنیاں، اندر رکھ چھڈو عینکاں۔ اے شہر نہیں، اے ساڈا پنڈ ہے۔ اور لپا۔ ابے نوں پتہ، ابا پا لا۔ میری کیہڑی نظر کمزور ہے پوترو۔ ابا، بہت سوہنا لگدا پیا۔ کٹ کر، آکھ دیا جان۔ Again start. اے تے یکدم بدل بن گئے، نیر تے نہیں آؤ۔ ابا، عینک تے شیشے کالے ہن، تینوں تاں توں لگدا پیا ہے۔ ہاں، اے تے کدوں لئی آئی ہے، بول لو۔ ہاں، شہروں۔ اے ہن ایتھے عینکاں نہیں چلنیاں، جاؤ کم دھندا میری دھی کرو۔ ابا، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ میرے سوہرے دے کم ویکھے نی؟ ویکھے۔ میرا بھرا سوانی کڈھ کے لے آیا ای تے اونے آکھیا ای میرے بوہے تے نہ آوے۔ تے میرا بھرا اج تائیں میرے بوہے تے نہیں آیا۔ تے اپنا پتر لے کے آیا تے اونوں گوڈیاں نال بائی بیٹھا ہے۔ میرا تاں گھر والا ہی نہیں مندا، اونوں میں کتنی واری آکھیا وکھرے ہو جاوے، وکھرے ہو جائے، پتہ نہیں بلا کی ہے، وکھرے نہیں ہوندا۔ اسی گل کریے تے اسی ہو جاونا بھیڑیاں۔ میں تاں اسے توں ڈردی سوہرے نال کیتی کوئی نہیں، میں تینوں دسدی پئی آں۔ ٹھیک۔ چند چڑھیا اول سارے ویکھنا، آنڈ گوانڈ پچھنا کوئی نہیں، کدوں پرنا کے لیاندی آئی۔ پچھنا ہی نہیں، کیوں ہی نہیں پچھنا۔ تے توں ہن منہ بند کر کے بیٹھی رہسیں، توں کوئی نہیں گھر والے نوں گل کیتی۔ اونوں آکھیا تاں ہے وکھرے ہو جائے، پتہ نہیں کی بلا اس وکھرے ہوندا ہی نہیں پیا۔ او جائد پھوڑ، میں ساریاں تیریاں سن لئیاں نے۔ او تیرے بھرا کڈھیا برادری دی۔ تے میرے پیو دا رولا نہ گھتی تے نہ دوئی کوئی گل کری۔ تے اے برادری توں باہر ہے۔ تیری صلاح ہوسی نا، گھروں اے نکل جاسن یا نان دھکا تے او کوئی نہ ہونا، اے اتھے کی من من پئی کردی؟ گلے توں سوا تینوں کوئی گائے گا؟ نہیں، میں تو کچھ نہیں آکھیا گا، اسی تو انج بیٹھی ہوئی آں۔ اساں بھراواں اکٹھیاں رہنا ہے، ٹھیک ہے؟ تیرا دل ہووے نا تے توں ڈانڈے وٹ۔ نہیں، نہیں، میں تو کوئی گل کیتی؟ گل ہی نہیں کیتی۔ میں تو کوئی نہیں گل کیتی ہے۔ پھوڑ پھوڑ تے کردی پئی آ۔ اوئے، میں اونوں کہنی پئی آں، لکڑیاں جلدی توڑ لا۔ لکڑی اسی بنھدیاں پیاں، اساں کوئی نہیں۔ اتھے ڈنڈارس نہ بناؤ، لکڑی چاؤ تاں مڑ گھر جاؤ۔ ہلا وگ جانے، توں جدے جانا پیا جا، اسی لکڑی لے جانے۔ گلے کٹن توں سوا ہور تینوں کوئی ہے؟ میں آپ کناں نال نہیں سنیا؟ پر توں بھرا دا ضرور گھتی، میرے بھرا کڈھی آ، تے اس بوہے تے نہیں چڑھن دتی۔ ایہہ گل کیتی ہے کوئی نہ؟ نہیں، نہیں، میں ایہہ گل کیتی ہا بھئی میرے بھرا نے برادری دی کڈھی آئی نا، تے اس باہروں لے آندی۔ میں تے ایہہ گل کردی پئی آں، منا مکھو۔ ہاں، ایہہ گل۔ توں گھر چل تے میں تیرا آ کے بودا بنا لینا۔ توں بہوں ٹیں ٹیں کرنی ہے۔ نہیں، اساں نہیں غریبنی گل کیتی۔ ویکھ، ویکھ مرچاں لگیاں توں پیو دیاں۔ لگنا پیاں، سانوں کی لگے؟ اسی بہوں انہاں دی خدمتاں کر لئیاں، ہن ساتوں نہیں ہوندیاں۔ اسی وی آکھنا بھئی آ پئیاں تاں جیہڑی نویں آئی ہے نا، او جیہڑی اندر وڑ کے بیٹھی ہے، اس نوں آکھو لکڑی چا لیاوے۔ آپے کر لیسی ہے، مگروں لین۔ اتے اٹھی آپاں تے چلیے۔ آ فارم ویندی پئی ہے۔ ایتھے سر رکھیاں نی مچھیاں۔ میرا جیہڑا پیو ہے، اینوں بڑا شوق ہے مچھیاں دا۔ او جانا دریا تے ڈیلی دوئی تری دیہاڑ بعد دوستاں نال مچھیاں پھدن وگ جانا، پھد کے لیا کے تے چھوڑنیاں۔ پکا کے کھانی آ۔ مڑ اساں میرے سارے بھراواں رل کے مشورہ کیتا، بزرگ بندہ تے دریا اچ ڈھے جاسی۔ انہاں تے ایتھے مچھیاں رکھ کے دے چھوڑے۔ انڈے لیمدا ایتھے جٹ بہہ شہہ کے گپ شپ ماردا۔ ایویں لگدا رہندا کہ بزرگ ہے نا فیر اوہ۔ تے باقی سبزہ ویکھے نا کتنا پیاری ہے، ہریالی ہے۔ شہر وچ تے چیزاں کوئی نہیں ہوندیاں، توں اکا ضد پھدی ہوئی آ۔ ٹھیک ہو گیا آصف، ٹھیک ہے، آپ اپنے ابو کا اتنا خیال رکھتے ہیں، مجھے اچھا لگا، لیکن نا ہریالی بھی ہے، سبزہ بھی ہے، سب کچھ ہے۔ لیکن میں نے نہیں رہنا گاؤں میں بس۔ پر کیوں نہیں رہنا؟ بس نہیں رہنا۔ کوئی وجہ وی ہوندی جنے میں نہیں رہنا یار، ایہہ تے گل کوئی نہ ہوئی فیر۔ نہیں، بس بہت ہو گیا، اتنا ہی کافی ہے۔ میری وجہ سے آپ کے ساتھ اتنا ہوتا ہے، بس بہت۔ او خیر ہے، جے بندہ پیار کرے نا تے مڑے سہنیاں پمدیاں، اتنا ہوندا رہندا۔ آخر وڈے ہن بھرا ہن، میں تے کوئی نہیں نا اگوں بولیا۔ او میرا بھرا ہے واجد، اوس جگہ کے چاٹ مار لئی تے مڑ میں کیوں ہتھی پے جاواں؟ اوندا حق بندا، انہاں میں سانبھیا، وڈا کیتا، میں سارا نکا ہم۔ میں اچانک تینوں لے کے گھر آ گیا، اتنا اک انہاں دا حق بندا ہے، باقی انہاں تینوں اپنا تے لیا تے گھروں چکیا تے کوئی نہیں نا۔ تیرے نال تے کسے نے نہ بدتمیزی کیتی۔ وہ بات ٹھیک ہے آصف، میں نے بھی تیرے ساتھ دل لگی کی تو میں نے رشتہ اپنے گھر والوں سے کہا میں نے کرنی ہے، ٹھیک ہے، کر لی۔ رشتہ ہو گیا، ہن میرے پیو وی راضی ہو گیا، بھرا وی راضی ہو گیا۔ میں اتنا کچھ سہہ کے انہاں نوں راضی کیتا، توں پئی میں رہنا کوئی نہیں، کمال کردی پئی ہے توں۔ ٹھیک ہے، یہ بات صحیح ہے، لیکن آصف میں نہیں رہنا میں نے یہاں پہ۔ وہ عزت، وہ مقام آپ کو نہیں ملے گا جو تھا پہلے، اس لیے بہتر ہے ہمارا وہاں پہ ہے، وہاں چلے جاتے ہیں۔ نہیں، اوہ ہن وی ہے، میں ہن کوئی ذری مشکل بن جاوے نا، سب توں پہلے اوہ جیہڑا واجد زیادہ پٹیندا پیا، اس اگوں آنے، آخر بھرا ہے۔ چلو اچھا، تیری بات صحیح ہے، لیکن نا تجھے پتہ ہے کہ مجھے مٹی سے کتنی، شروع دن سے تو خود دیکھتا رہا ہے میرے ساتھ، مجھے مٹی سے واقعی الرجی ہے۔ اور یہ جو جیسے رہتے ہو آپ لوگ، میرے گھر میں یہ ماحول نہیں ہے۔ آپ کو پتہ ہے، ہم اکیلے دو بھائی بہن، بھائی الگ رہتا ہے، میں اور ابو الگ ہی رہتے تھے، امی ہوتی تھی، ٹھیک ہے۔ اچھا، ہن توں کی چاہندی؟ بس میں یہ چاہتی ہوں کہ مجھے الگ مکان لے کے دے، اور دوسرا جو تو پھر شہر کی نوکری چھوڑنی پڑے گی تجھے، مستقل یہاں آنا پڑے گا۔ اگر تو وہاں جائے گا تو میں اکیلی یہاں نہیں رہنا میں نے۔ تینوں میں اک گل دساں، میں اوہ نوکری چھوڑ وی دیواں نا، اتنی اک اللہ دا دتا ہویا کچھ جے ساتھ اتنی زمین، اتنی جائیداد ہے کہ گھر اسی بہہ کے کھا سکدے ہاں۔ ہک جگہ اسی اتھے گھر رہیے تاں۔ باقی تیری ضد مگر تیرے پیار چ آ کے میں ابے نال گل کردا، جے اگر اوہ من گیا، ایہہ کم ہو تے جاسی، پر اوہ ساڈے اوہ رشتے، اوہ پیار نہیں رہنے۔ تیری ایہہ گل کیوں نہیں عقل چ آمدی پئی؟ باقی آ میں گل کرساں سہی۔ ٹھیک ہو گیا۔ جانے نہیں بولنا تیرے عشق دی۔ ہیلو، او وڈے غیرت مندا، سنا کی حال چال ہے؟ او پریمی دے سالے، سوانی کڈھی اے تے 10 سال تینوں بوہے تے نہ چڑھن دتا۔ تے ہن تیری پتر کڈھ کے جیہڑی سوانی آیا بیٹھا، اوہدا کی کیتے؟ تے کوئی نکاح کر کے لیاندی اس، کڈھ کے نہیں لیاندی؟ او پہلے تے کڈھ کے لے نا، بعد نکاح ہویا نا۔ کڈھن جیہڑا ہوندا نا، او کڈھن ہی ہوندا میرا بھرا۔ ایہہ دس او۔ ہاں۔ جے کہ تیرا پتر ہوندا تاں توں کی کرے ہا؟ او میں تاں سینے نال لا لینا سی۔ ہیں؟ سینے نال لا۔ تے کوئی پتراں نوں گھروں باہر ہی کڈھیندا ہے؟ نکل جا کنجر، میں ڈانگ مار کے سر پاڑ چھڑساں۔ ہوندا کون توں میرے پتر دے بارے گل کرن والا؟ او تیری غیرت دے بارے میں گل۔ او میری غیرت جتھے ٹھیک ہے، اس تہاڈی کڈھی ہے، تیری بہن لگدی ہے۔ او شہر گیا تو سگ لو میرج کر لئی، کوئی دنیا تے وکھرا کم کیتا؟ بندے، گل سن، باہلی بک بک۔ کنجر ملک نہیں تاں۔ او بھج جا، میں ڈانگ مرساں، بک بک پہ دینا وڈے نال ہی توں منہ وٹائی رکھیا ہے۔ پریمی دے سالے جو سوانی۔ اے پیو نوں وی ایویں نا بک بک نہ کر۔ تے توں میرے نال ذرا تمیز نال پیش کر کے آ نا۔ میں مارنی تینوں چنڈ، نکل جا اتھوں۔ خبردار جے میرے بارے چ گل کیتی ہوئی تے مار، دور، مار۔ دور، دور۔ چھوٹی موٹی سوٹی نال مینوں ڈرونا۔ ہاں، وڈی جی ڈانگ لا۔ لانا تاں وگ جا پرے چپ کر۔ بندوق ہے، بندوق شندوق لایا۔ بندوق لایا، بندوق والا منہ ویکھ۔ تیرے نال تمیز نال گل پئے کرے، توں میرے نال بدتمیزی کردا پیا۔ کی بلا؟ میرے پتر آ جاس نہیں۔ او مار ہن سوٹا، کی؟ اینج لڑدا مار۔ میرا میں کجھ وڈیرا گیو نا۔ وڈیرا توں ایویں وڈیرے کرنا تیرے آ کے، جویں توں مردا پیا۔ اوئے دس، میرا پتر، تیری اس بہن کڈھی، توں بکواس پیا کرنا سو سو۔ او تے میں اوہدی نانی کڈھ لئی۔ بس، او آ گیا، مک لیندا ہن تیرے نال آ کے۔ کی اس کر لینا؟ ہن بھونک جیہڑے کہ لفظ بولدا پیا۔ کی میں لفظ بولیا؟ کی آکھیا سو؟ پیا آہندا تیرے پتر دی سواݨی کڈھ لیندی، ہن تہاڈی غیرت کدے گئی ہے؟ کی بکواس کردا پیا؟ ہیں؟ میں جی تمیز کرنی آپ تو ادب نال گل کیتی ہے بھئی۔ کی بھائی؟ تیرے پتر جو دھی کڈھ کے۔ بس کر پترو، نہ مارو سو۔ نہ مارو سو۔ بھائی، او جے تے منہ لگدا کیوں ہے توں؟ میں اپنے کمی پہ جانا تے کتا کو۔ اوئے، میں نے کی آکھی، میں منہ لگدا؟ ہور توں کی کرنا؟ میں کی پوچھا ہے؟ کی توں ہے؟ اس نوں نہ میرے نال گل، توں شیر ایتھے دا علاقے چ آہدا میں چڑی نہ پھڑکن دیندا۔ اے انہاں نوں اٹھا، میری دہشت نال ہی ڈھہ گئے۔ دفع ہو جا کنجرا۔ ابا، اوہدا دماغ نہیں صحیح۔ ویہندا تے پئے او بھئی، او تے روز اوندا کونا کریندے، او مڑ وی نہیں صحیح پیا ہوندا۔ او میرا پتر، ہن لوکاں سان گلاں کرنیاں، ہن سارے جہان سان پُڑنا ہے۔ ابا، پتہ نہیں۔ میرا پتر چن چاڑھ آیا نا۔ دفع کرو۔ ہن سارے جہان سان گلاں کرنیاں بس۔ ہن بہتری ہے میں مری جاواں۔ ویسے چنگا نوں کردی پئی، میرے پیار دا نا مینوں چنگا اجر دیندی پئی۔ چاہ کوئی بنا دیواں؟ نہیں، کائی نہیں لوڑ۔ کائی نہیں لوڑ۔ ہاں؟ بابا۔ بہہ جا۔ تے تینوں گھر دے رہن بہن دا پتہ کوئی نہیں؟ ویسے بیٹھے سے جی، گل کردے پئے سے۔ گل کرنی ہوندی ہے تاں جس عقل ہے اس گل کیتی کرو۔ بھئی وڈی بھرجائی تیرے کول ودی ہوئی، توں سواڑی لے کے منجی تے بیٹھا ہویا۔ تے میرے ہن گھر دی نکاح ہے۔ او تیرے گھر دی ہے، ٹھیک ہے۔ اے دس او کدی مینوں تے اپنی ماں نوں ویکھے منجی تے رل کے بہندیاں؟ نہیں۔ ہیں؟ او کدی پریمی نوں ویکھی، واجد نوں، بلال نوں، تے توں ڈھیر چن چراغ آ گیا ہے۔ او تیرا ڈھیر پیار ہے۔ او میری سوانی ہے نا ابا جی، کسے ہور سوچ دیو، اے چیزاں نہیں سمجھدی۔ بس۔ اچھا، میں اک گل خبردار، تیرا بھرا ودا ہووے، تیری بھرجائی ودی ہووے یا تیرا پیو، منجی تے نہیں اک تے بہن رل کے دوواں۔ اچھا، میں گل کرنی آ، او تے او میری گھر دی آہندی پئی اسی نا علیحدہ ہو جاویے۔ کی؟ علیحدہ ہو جاویے، میری سوانی آہندی ہے۔ تو سوچیا علیحدہ ہون دے واسطے؟ میں تو سہ سوچیا، پر او نہیں مندی پئی، آہندی علیحدہ ہونا، میری مجبوری ہے، میں نکاح اچ، ظاہری گل ہے۔ او توں رن ایں کہ او رن اے تیری؟ رن تو ہے، پر مننی پوندی ہے، میں نکاح اچ آکھیا۔ اساں نہیں منیاں، ساڈیاں سوانیاں کوئی نہیں آکھیا مینوں۔ آکھیا۔ کی آکھیا تینوں میں؟ تو آکھیا کدی وی نہیں اے ہو سکدا۔ او توں نہ مننی، پر مینوں مننی پونی ہے۔ میں اونوں پیار کردا۔ ساری اکھیں مینوں اکو جیہیاں ہائے۔ لیکن میرا پریمی پت ایڈی دی چناں تے تاریاں ورگی منگیتر ہا نا۔ اس میرے توں قربان کر چھڈی اے تاں کہ ابا، میں تینوں روندیاں نہیں ویکھ سکدا۔ تیرے سر توں کتنیاں منگنیاں قربان، کتنیاں۔ اس محتاج سوانی لے لئی، میں کہ توں اس نال نکاح کر، اس آکھیا ابو جی بسم اللہ۔ میں وی تو تے تو میرے اگے وی رو لگا۔ بھونکدا پیا میرے پیو۔ تے تو میں وکھرا ہونا۔ او میرے کول پچھ تے لویا۔ تے ہن پچھدا نہیں پیا۔ بس کر میرا بھرا۔ پہلے پچھ تے لویا، میں زندہ جی مر کیوں نہیں گیا؟ اسی تے نکا نکا کر کے بڑا لاڈ پیار کرایا تینوں۔ کیہڑی شے دی کمی دتی؟ تو ساڈے منہ تے ایہہ تہمت ملنی آ۔ اٹھ کھلو، اٹھ کھلو تو نا۔ اوئے میرے پیو نوں روایا۔ واجد! بہن، چپ کر۔ سوانی دی بہن۔ واجد۔ گھر چوں نکل جا میرے۔ میں تینوں پہلاں میں جیہڑی گل پیا کردا۔ وڈا نہ ہویا نا تے میں دساں منہ۔ کی کرے آ توں؟ کی کراں؟ گڈی چھوڑ میری۔ کی کرے آ توں؟ بس میرا پت۔ منہ اُتے ہی چڑھدا جاندا ہے۔ بس کر۔ میرے سامنے کھلوتی توں میرا جھٹے با زمین پھاڑ لیندا۔ پیو تیرا روندا پیا، توں پیو نوں روندا۔ بس کر دیو۔ کہیں نوں وی کھینجدے پئے ہو۔ کئی حد وی ہوندی ہے، جس ٹائم بے عزت کر چھڑیندا وی سمجھ۔ توں عزت والا کم کر کے آیا۔ اوہدی بہن اپ تے لے کے نکل جا۔ تے باقی جانا ہے ہن۔ تینوں اتھے رہن کسے نہیں۔ اے باجا۔ اور باجا۔ آصف۔ جتنی ہے کہ میری عزت کیتی کھلوتے نا، ویکھی کھلوتا۔ اسی تیرے بھرا ہیں یار، کی ہو گیا تینوں؟ اس کو کوئی پچھنا، جس ٹائم ورگا کوٹ ڈردا، کوٹ ڈردا۔ تے مڑ کی ہو گیا؟ میں تیتھوں وڈا۔ واجد۔ وڈا۔ اے ہن وی مینوں مار لوے، میں تینوں کدی آکھیا وی میرے کو ہتھ منہ تے کیوں ماری ہے؟ اچھا، چل ٹھیک ہے، توں ٹھیک ہے۔ تے اسی جاندے پئے آں۔ مگروں لاؤ تیرے رنگے بھرا۔ پھوڑن آ گئے سانوں لٹ نہ ہووے تاں۔ اور کوئی رہندی عزت نیلام کرنی ہے؟ توں نکا ہے ساتھوں۔ میں نکا، میں کنے پیار نال میں کہیا میں سوانی نہیں رہندی پئی۔ بکواس نہ کر۔ علیحدہ ہونا اساں۔ میں وی تاں مجبور آ کے میری گھر دی۔ تینوں او پیاری ہوئی کھڑوتی ہے۔ ویسے نا، اک گل کراں، غصہ نہ کریں میری گل دا۔ ساڈا توں ہسدا وسدا گھر اجاڑ چھڈیا ہے۔ سارے رولے پئے ہی تیری وجہ توں ہے۔ باجا چلیے۔ آصف، بات سن۔ ٹھیک ہے، میری وجہ سے اس گھر میں بحث ہوئی، جھگڑے ہوئے ہیں۔ مجھے معاف کر دینا۔ آپ سب بھائیوں کا پیار دیکھا ہے میں نے، مجھے الگ گھر نہیں چاہیے، میں ان میں رہ لوں گی۔ ایہہ اگر توں پہلے سوچیں، اتنا ڈرامہ کوئی نہ بننا۔ چلو، یہ مجھے قبول کر لے، مجھے یہ قبول ہے آصف، مجھے سارا تیرے پیچھے ہر طرح کا مجھے ماحول قبول۔ اور دوسری بات آصف، آپ کو پتا ہے کہ میرے بھائیوں نے شادی کی، وہ باہر چلے گئے، ان کے ساتھ ہم نے کبھی ٹائم بتایا ہی نہیں ہے۔ تو یہ چیز تو میں نے یہاں آ کے دیکھی۔ اپنے بھائیوں سے بھی معافی مانگ، اپنے ابو سے بھی معافی مانگ، اور مجھے بھی، میں بھی کرتی ہوں معافی ان سے، یہ مجھے قبول کریں گے، یہ میری بہنیں ہیں، ٹھیک ہے؟ ہن توں راضی ہیں؟ تینوں اعتراض تاں کوئی نہیں؟ نہیں، مجھے کوئی اعتراض نہیں۔ ہن بعد وچ آکھیں مڑ اسی وکھرے ہوندے آں۔ نہیں۔ آخر میرا خون ہے، تاں من جاسے۔ ابا، مینوں معاف کر دے، میرے توں غلطی ہو گئی ہے، مینوں پیسے دے۔ میں تینوں معاف کیتا؟ جب تک تینوں بھرا معاف نہیں نہ کرنا، میں تینوں نہیں معاف کرنا۔ پہلے اوہدے کول معافی منگ جیہدی گلمی لپی ہے۔ ابو، کر دے۔ واجد بھرا، مینوں معاف کر دے۔ ابا، ساڈے بھراواں دی کیہڑیاں لڑائیاں؟ معاف کیتا میرا پتر۔ میرے توں غلطی ہو گئی، بابا۔